کجھ راحت شعور سنبھال نہ سگیا، ساہے دیر لکیر تے رکے۔ اور کٹھے بیٹھے ہن میرے سینے تے پنج ست ارمان تے موت ہے۔ کٹھے بیٹھے، کٹھے۔ کٹھے بیٹھے ہن میرے سینے تے پنج ست ارمان تے موت ہے۔ جنہاں وچ سردار وچھوڑا ہے، اوہدے ہر فرمان تے موت ہے۔ کٹھے بیٹھے ہن، کٹھے بیٹھے ہن میرے سینے تے پنج ست ارمان تے موت ہے۔ جنہاں وچ سردار وچھوڑا ہے، اوہدے ہر فرمان تے موت ہے۔ اور اج راحت ماحول دو حرفی ہے، اج راحت ماحول دو حرفی ہے، کسے ہور گمان تے موت ہے۔ ہک حرف دیدار سجن دا ہے، دوجا حرف جہان تے موت ہے۔ کیا بات، کیا بات! مہربانی جناب، مہربانی جناب۔ کیا بات! مہربانی جناب، مہربانی جناب۔ اور جناب، میں لوڈا جیہا شعر کہ دھمی نال دی بیٹھی آں پتن تے آ کے، پتہ کوئی نہیں دھپ تے چھاں دا۔ کیا بات! دھمی نال دی بیٹھی آں پتن تے آ کے، پتہ کوئی نہیں دھپ تے چھاں دا۔ او شام گئی ہے میرے ہوٹھاں تے، رہیا ورد سجن دے ناں دا۔ کیا بات! اور ہن کدن کوئی پاروں ہٹ سکدا ہے؟ ہن کدن کوئی پاروں ہٹ سکدا ہے؟ ہن درد ودھایا ہاں دا۔ او کجھ جوگی عقلوں کڈھ چھڈیا، کجھ راحت مکالا ہے کاں دا۔ کیا بات، کیا بات، کیا بات! کجھ جوگی عقلوں کڈھ چھڈیا، کجھ راحت مکالا ہے کاں دا۔ اور جناب، اوہدی ہسر دا دینہہ میرے سر تے آ کے میتھوں امن دی چھاں کھس لیندا ہے۔ اوہدی ہسر دا دینہہ میرے سر تے آ کے میتھوں امن دی چھاں کھس لیندا ہے۔ جیویں گھٹیا عمل انسان کسے توں، انج جھٹ اچ ناں کھس لیندا ہے۔ واہ، واہ، کیا بات! یار بہوں ڈاڈھا ہے راحت، بے تکیاں کردا ہے، میں نیواں تاں کھس لیندا ہے۔ جیویں بال معصوم توں ٹکر دا بھونگا، ہکے جھٹ اچ کاں کھس لیندا ہے۔ کیا بات، کیا بات، کیا بات! مہربانی جناب۔ کیا بات! مہربانی۔ کیا بات، کیا بات! بزرگو، تہاڈی نذر اک شعر کہ پچھاں ہٹن دا وعدہ بھل گیا دلبر، اوہنوں انج پردیس سکھایا ہے۔ نہیں ٹرن پھرن دی آسنگ رہی، دکھاں کر کمزور وکھایا ہے۔ تے ڈنگی رکھدا ہے راحت جدائی دی آڑ اچ، اوہدی اودھر گر سمجھایا ہے۔ سپ ہجر دے جگر دی جوں نہیں چھوڑی، ہر گٹھ اچ گگل دکھایا ہے۔ کیا بات، کیا بات، کیا بات! مہربانی جناب۔ کیا بات! مہربانی جناب۔ بہت، بہت۔ مہربانی جناب۔ مہربانی جناب، مہربانی۔ کیا بات! مینوں اجڑیا ویکھ کے وسدیاں کیتا ہے، میتھوں دین الگ، میتھوں لین الگ۔ خان صاحب، مینوں اجڑیا ویکھ کے وسدیاں کیتا ہے، میتھوں دین الگ، میتھوں لین الگ۔ ہر رنگ چ انج ہکلاپا کر گئے، میرا مرن الگ، میرے وین الگ۔ کیا بات، کیا بات! اور بے وسیاں راحت نوں تان لیا، ڈھکی جگر نوں ورم دی ڈین الگ۔ سوچاں بدن چوں خون نچوڑیا انج، جیویں ماکھیوں کردن مین الگ۔ مین الگ۔ کیا بات، کیا بات، کیا بات، کیا بات! سوچاں بدن چوں خون نچوڑیا انج، جیویں ماکھیوں کردن مین الگ۔ اور خان صاحب، کہ نت آہنا راحت دی غربت باجے تیرے سامنے بجھی بیٹھاں۔ خوشحال خان، نت آہنا راحت دی غربت باجے، او تیرے سامنے بجھی بیٹھاں۔ بھکھا پتھر اچ کیڑا مرن نہیں دیندا، کھادی تھپ کے سجی بیٹھاں۔ اور اتاں ویکھسیں تاں تیری پگ ڈھہہ پمسی۔ اتاں ویکھسیں تاں تیری پگ ڈھہہ پمسی، اوئے پالی صبر دی کھجی بیٹھاں۔ کچے کھولے تے پنج کانے سٹ کے سر ویکھ لے کجی بیٹھاں۔ کیا بات، کیا بات، کیا بات! کچے کھولے تے پنج کانے سٹ کے او سر ویکھ لے کجی بیٹھاں۔ اور شعر دے نال رویا ہے کہ آ غربت سجن دے تھیں چلیے، لہٰذا پھر کے واپس ہٹ آمساں۔ خان صاحب، آ غربت سجن دے تھیں چلیے، او لہٰذا پھر کے واپس ہٹ آمساں۔ جتھے آخری وار نکھیڑیا ہا یا، اسے تھار گزار کوئی جھٹ آمساں۔ اور نہ ملیا راحت دی اپنی قسمت۔ جو لیکھ اچ لکھیا ہے کھٹ امساں، اوئے ہن ڈکھن تاں کڑمے سمدے نہیں، کر تازے جگر دے پھٹ۔ کیا بات، کیا بات راہ صاحب، کیا بات۔ ہن ڈکھن تاں کڑمے سمدے نہیں، کر تازے جگر دے پھٹ امساں۔ اور ہو مدت گئی مینوں قید دے وچ، ہن ویکھ آزادی ڈر لگدا ہے۔ ہو مدت گئی مینوں قید دے وچ، ہن ویکھ آزادی ڈر لگدا ہے۔ سکھ بھل کے ویہڑے آ جاون، گھر اپنا کہیں دا گھر لگدا ہے۔ کیا بات۔ ہو مدت گئی، ہو مدت گئی مینوں قید دے وچ، ہن ویکھ آزادی ڈر لگدا ہے۔ او سکھ بھل کے ویہڑے آ جاون، گھر اپنا کہیں دا گھر لگدا ہے۔ اور جداں وسدیاں گھڑیاں یاد آون، جداں وسدیاں گھڑیاں یاد آون، ہنجوں نال سرہانا تر لگدا ہے۔ آوے راحت نہ آوے موت دی مرضی، گل چولا کفن دا بر لگدا ہے۔ آہا، آہا۔